شروع کی دیے اما ایسے تو صدیقہ فرمے دیے سونا نبی رحمت للعالمین سورت فاتحہ پڑھیے نے سورت فاتحہ بعد سورت فاتحہ دوبارہ سورت البقرہ شروع کی دیے نے سونا نبی رحمت للعالمین پڑھتے کھڑے نا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین جنا قرآن سن کے ایمان تازہ پیا ہوندے ذرا اچھی سبحان اللہ ذرا سونا نبی قرآن کھڑے پڑھ دین اما فرمے دیے اما صدیقہ فرمے دیے اے ایسا منظر ہوندا راتی تھک ویندیاں سونا نبی اللہ دے دروازے تے اللہ دی بارگاہ دے اندر قرآن پڑھ دے نہ تھک دیاں پیر مبارک سوج ویندیاں پیراں مبارک دے ورم آ ویندیاں اما فرمے دیے نبی علیہ السلام روندے وی کھڑے اللہ دا قرآن وی پڑھ دے کھڑے تیرے ذوق میں تازہ کراں اتھائیں خان محمد کمتر رحمت اللہ علیہ